بسم الله الرحمن الرحيم. شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل زلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أم حسبتم أن تدخلوا الجنة ولما يعلم الذين في قلوبكم خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال
مثال کوئی نہیں خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں میرے نبی تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں پھر کہہ دیو محبت دے نال پھر کہو خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں میرے نبی تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں ہزار یوسف دے حسن عاشق کروڑ موسیٰ نو منن والے ہزار یوسف دے حسن عاشق کروڑ موسیٰ نو منن والے میرے نبی دے بلال ورگا کسے دا امتی بلال کوئی نہیں ہر قسم دی حمد و ثنا دے لائق اللہ وحدہ لا شریک دی ذات پاک ہے درود و سلام دے لائق امام الانبیاء حبیب خدا محبوب کبریا سید الرسل فخر الرسل امام المرسلین امام المتقین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے ریت دے ذرات نالوں زیادہ پانی دے قطرات نالوں زیادہ درختاں دے پتیاں نالوں زیادہ بلکہ ساری کائنات دی جاندار چیزاں دے سانس نالوں زیادہ درود و سلام سب کہہ دو آمین معزز سامعین حضرات سننے والی میری واجب الاحترام اسلامی روحانی ماں اور بہنوں دیگر مضافات سے آنے والے غیور مسلمان بھائیوں مالک کائنات دا بہت بڑا احسان ہے کہ جس اللہ رب رحمان نے سانو اسلام جیسی دولت نال مالا مال فرمائے اللہ جب تک زندہ رکھی اسلام تے ہی زندہ رکھی اللہ جدو موت آئے اللہ اسلام چے ایمان دی حالت چے موت نصیب فرمانا معزز سامعین حضرات اسلام بڑیاں قربانیاں دا نام ہے اسلام کو پنج حرفاں دا نام نہیں اسلام پنج حرفاں دا نام نہیں اسلام بڑے بڑے کرانیاں دی قربانی دا نام ہے اسلام بڑے بڑے نوجواناں دی جوانی دا نام ہے اسلام بڑیاں بڑیاں عظیم ماماں دی قربانی دا نام ہے اسلام بڑیاں بڑیاں خواتین دیاں قربانیاں دا نام اسلام ہے حضرات بڑی معذرت نال بات عرض کرنا چاہنا سانو اسلام ملیا وراثت چے سانو اسلام ملیا
اپنے باپ دادا کولوں ساڈے تک جنہاں نے اسلام پہنچایا انہاں نے اپنی جان نو ہتھیلی تے رکھ کے پہنچایا جدوں ہر طرف جہالت دے اندھیرے ہر طرف غیر اللہ دی عبادت کیتی جاندی سی مشرق چے میرے رب دے مخالف اپنے شب و روز گزار رہے سن مغرب چے ترہ ترہ دے معبود بنا کے انہاں نو پوجیا جا رہا سی شمال دے جنوب اندر ترہ ترہ دے الہ بنا کے انہاں دی جناب والا عبادت کیتی جا رہی سی اس گئے گزرے حالات دے اندر اللہ ذوالجلال والاکرام نے اپنے انبیاء کرام علیہ السلام نو مبعوث فرمایا اور لوگاں نو ایک اللہ دی طرف دعوت دین واسطے انہاں نبیاں دیاں ذمہ داریاں اور ڈیوٹیاں لگائیاں نے صدقے قربان جاواں اے تے میرے رب دیاں مرضیاں نے کیونکہ ہدایت دین والا کون ہے سارے نہیں بول دے کون ہے اللہ کلا او دا کوئی شریک ہے بولو ہاں کوئی شریک ہے او دا کوئی شریک نہیں او مالک کلا تن ہے او دی یکتائی او دی تنہائی اول بھی یہ او دی یکتائی تے تنہائی آخر بھی یہ حضرات اور جنہوں نے اسلام دی دولت نو اپنی زندگی دا مقصد سمجھ لیا دنیا دی دولت نہیں دنیا دا مال و متاع تے جائیداد نہیں بلکہ اسلام دی دولت نو جنہاں نے اپنے سینیاں نال لگا لیا اس کتاب دے اتارن والے دی قسم انہاں نے پھر سب کچھ لٹا کے بھی کچھ نہ لٹایا اسلام بڑے اعلی مذہب دا نام ہے اسلام بڑے سچے مذہب دا نام ہے اور اسلام دے اندر ہی اللہ ذوالجلال والاکرام نے اپنی توحید دا اعلان فرمایا اپنی ربوبیت اپنی الوہیت دا تذکرہ فرمایا آئیے غور فرمائیے قرآن مجید محبت دنال سماک فرمائیے آوازوں دیئے اللہ فرمان دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دے او جی جی اللہ جی کیا ڈرنے اللہ فرمان دینے ان اللذین قالوا ربنا اللہ قرآن سمجھ ہوں دیجئے نا قرآن محبت دن آل سبحان اللہ کہیں دے جانا اللہ فرمان دینے ان اللذین قالوا ربنا اللہ ثم استقاموا
حَتَّى نَزَّلُوا عَلَيْهِمُ الْمَلَائِكَةَ أَلَّا تَخَافُوا وَلَا تَحْزَنُوا وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ سبحان اللہ سبحان اللہ اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں اللہ میں تیرے قرآن دی شام تو صدقے ہندا چلا جاواں اللہ اے قرآن کا دئی اللہ موتیاں دیاں لڑیاں پرو دتیاں نے اے پروانے او قرآن ٹوٹے دلاں دا علاج قرآن دل دیاں بنجر زمیناں نو صدا تے آواز کرن والا اے قرآن راتاں دیاں ٹینشناں دور کر دین والا اے قرآن دیناں دے پریشانیاں والے معاملے ختم کر دین والا اے قرآن نافرمان اولاد نو فرما بردار بنا دین والا اے قرآن میری تیری زندگی چمکا دین والا اے او ویندے نہیں جے مینوں بھلا کون جاندا سی مینو تے نال دا مسایا نہیں جاندا سی قرآن میں تیری عظمت تو صدقے جاواں جدوں دا اس قرآن تے لڑ لگ گیا خدا دی قسم بڑیاں بڑیاں وزارتاں تے صدارتاں والے یار بڑیاں بڑیاں جائیداداں تے بڑیاں بڑیاں بلڈنگاں والے کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا وا حضرت جی اپنے پیچھے نمازاں پڑھدے انہاں نو ویکھیا صدقے قربان جاواں اس قرآن دی عظمت اتنی اعلی اتنی زیادہ اس قرآن دی عظمت نے یار ایک ماڑے جے غریب گھرانے دا بیٹا مصلی امامت تے آ گیا سبحان اللہ سبحان اللہ حضرت جی کمال میرا نہیں اے کمال میرے کسے اور دا نہیں اے مہربانیاں نے عرشاں والے مہربان دیاں نے محبت دے نال قرآن سنیا کرو اللہ فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون اللہ ذل جلال فرمان دینے صدقے قربان جاواں اللہ جان دے اللہ باپ فرما رہے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اپنی زبان نبوت چوں اعلان فرما دیو پروانے ہو پتا جینا میرے نبی دی زبان کتنی اعلی میرے پیغمبر دا فرمان کتنا اعلی اللہ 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 ایتھے محبت دا پیغام دینا چاہنا او دے رتبے نہ کوئی تولے او دے رتبے نہ کوئی تولے او کیڑا او دی ریس کرے جیدے لباؤں تے رب بولے سبحان اللہ نہ گل نہیں نہ بندی نبی دی عظمت ہوے تے سردیاں والی سبحان اللہ نہیں چاہی دی گج کے گو سبحان اللہ
اللہ جاندہ اللہ پائی جویر صاحب نو صحت تندرستی دوے سپیکر بڑا ٹوری کر دیتا ہے جناب والا اللہ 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 سنے او ذرا تیان نال او دے رت بنا کوئی تولے او دے رت بنا کوئی تولے او کیڑا او دی ریس کرے جیتے لباؤ تے رب بولے جیتے لباؤ تے رب بولے مدینے دی لوئیے مدینے دی لوئیے او جیتے لڑے اسی لگیا ناور گانا کوئی ہے ناور گانا کوئی ہے مدینے دی لوئی ہے او جی دل اڑی ایسی لگیا ناور گانا کوئی ہے اللہ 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 تے اگلی گل کی ہے سبحان اللہ اللہ جاندا نبی دی عظمت بڑی اعلی او دے رتبے نہ کوئی تولے او کیڑا او دی ریس کرے جی دے لباؤں تے رب بولے اللہ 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 میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام دے سینہ پاک تے اللہ نے قرآن نازل فرمایا سونے آن ذرا زبان نبوت چو ارشاد فرما دے ہو اللہ جی کی آڈر نے آوازوں دیئے مولا فرما دے نے ان اللہ زینا قالوا ربنا الله ثم استقاموا سونے جنہاں نے کیا اللہ ساڈا رب بولو اللہ ساڈا لفظ رب بڑی فضیلت والا ہے اور لفظ رب تے بڑے معنی نے کدی اللہ نے موقع دیتا انشاءاللہ میں ایدے دے بھی انشاءاللہ اپنے احباب نال ہم کلاموں مانگا کہ لفظ رب دے مطلب کنے نے کیوں تائیں اللہ ذوالجلال نے قرآن مجید دے آغاز دے اندر اللہ نے لفظ رب بولے ہے اللہ فرمان دے نے الحمدللہ رب العالمین الحمدللہ رب العالمین میرے اللہ نو لفظ رب بڑا پسند ہے تائیں تے انہیں ہر نماز اندر اس صورت نو لازم قرار دے دیتا ہے حضرت جی ہر رکعت دے اندر ہر نمازی امام ہوئے تے تاں بھی مقتدی ہوئے تے تدبیر حضرت جی نماز جنازہ ہوئے تے تاویں نماز عیدین ہون تے تاویں فجر ہوئے تے تاویں زہر ہوئے تے تاویں عصر تے مغرب عشاء ہوئے تے تاویں صدق قربان جاوائیں میرا مالک اونی دیر تک نمازی دی نمازی قبول نہیں کرتا جنی دیر تک نمازی اپنی جناب والا نماز دے اندر اینج کر کے ہاتھ بان کے اس مالک دی عدالت چے کھڑا ہو کے اپنے رب دے سامنے جناب والا اپنے مالک دے سامنے ہاتھ بان کے عرضان کر دے تے پردہ کیے الحمدللہ رب العالمین
آسمان دا رب راضی ہو جاندا ہے اللہ رحمتاں تے برکتاں دا می پا دیندا ہے حضرت جی اللہ پاک فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا او میرے بندے جنہاں نے اپنی زبان چوکیا اپنے دلوں اقرار کیتا اللہ ساڈا رب ہے رب دا مطلب کی ہویا فرمایا حاجت روا کون ہے عرشاں والا خدا ہے بگڑیاں بنان والا کون ہے میرا الہ ہے اولاداں دین والا کون ہے بولو کون ہے میرا اللہ اولاداں دین والا میرا اللہ مالو زار دین والا میرا حل ہے جنہوں نے سارا کچھ منیا ایک اللہ نو منیا سونے پھر ڈگ مگائے نہیں پھر انہاں دے قدم لڑ کھڑائے نہیں پھر انہاں واسطے رب العالمین نالوں ودھ کے کوئی شے نہیں ثم استقاموا سونے پھر قائم ہو گئے نے پھر آپ نے قدم جما لینے پھر دنیا دیاں سہوبتاں دی پرواہ نے کی دی پھر لوکاں دی جناب والا اذیت دی پرواہ نہیں کی دی لوکاں دیاں تکلیفاں دا جناب والا بوجھ اپنے سر تے نہیں لیا ثم استقاموا اللہ فرماندے نے پھر قائم ہو گئے پھر انہاں نے اپنے ارادے مضبوط کر لے تنزلوا علیہم الملائکۃ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون اللہ فرماندے نے پھر انہاں نے اپنے جناب والا قدماں نوں لڑکھڑا نہیں دیتا اللہ فرماندے نے اسیں انہاں لوگاں دے اسیں انج دے لوگاں دے اپنیاں رحمتاں برسا دتیاں نے انہاں دے دل چوں اوے دنیا دے خوف مکا دتے نے انہاں دے دل چوں نمروداں دے خوف مکا دتے نے انہاں دے دلاں چ جناب والا ہن محبت عرشاں والے رب دی محبت ہن ڈارے عرشاں والے رب دا ڈارے اللہ فرماندے نے جیڑا میرے کو ڈر جاندا ہے میں اونوں دنیا والیاں تو بے پرواہ کر دینا وا میں اونوں دنیا دے غماں تو بچا لینا وا حدا لا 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 اور تائی میرے پیغمبر دے صحابی امیر المومنین حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ کو پوچھا گیا امیر المومنین جی اینی سلطنت دے تسی مالک ہو اتنے مربع میل دے حکمران ہو حضور کدی ڈر نہیں آیا کدی رب تو علاوہ کدی غیران دا خوف نہیں آیا تے جناب عمر فرماندے نے اس اللہ دی عزت دی قسم ہے جدوں دا او دا ڈر دل چ آیا رب نے غیران دا ڈر رہن ہی نہیں دتا انسان جدوں رب کولو ڈرن والا بن جائے میرا رب بند ہے تو میرا ہو جا میں بندیا تیرا ہو جاں اور جیدہ رب ہو جائے ایمان نال دسو انہوں کسے شہ دی لوڑ رہن دی ہولی بول دے ہو رہن دی انہوں لوڑ نہیں رہن دی کدی آیا کر نا اس مالک دے دروازے تے او دے در تے آیا کر انہوں آ کے منایا کر انہوں کیا کر مولا غلطیاں دا ٹیر لے کے میں تیرے در تے آ گیا معاف کر دے مالکا میں تیرا نام پکاریا مولا
غلطیاں دا ٹیر لے کے میں تیرے در تے آ گیا معاف کر دے مالکا میں تیرا نام پکاریا آسمان تو آواز آندی ہے ہاں ہاں بندے تو آیا میں بڑا غفار ہاں تو غلطی کر کے معافی مانگ لی ہن میں تیرا یار ہاں اللہ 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 آیا کر میرے مالک دے دروازے تے اللہ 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 تے اللہ فرماندے نے سونیا میں صرف اینا دے دلاں چو لوگاں دا ڈاری نہیں مکایا فرمایا واب شروع بالجنہ سونیا اینا نو جنت دیاں بشارتاں سنا دےو اللہ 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 آؤ نظر قرآن دا مقام ایک اور سماعت فرما لو اللہ دے قرآن دا چوتھا سپارہ نکل آیا ہے تے سورت دا نام سورہ آل عمران ہے اللہ فرماندے نے ام حسبتم ان تدخلوا الجنہ ولما یعلم الذين جاهدوا منكم ويعلم الصابرين اللہ دے قرآن دے ایک اور مقام نکل آیا ہے سپارے دا جناب والا سپارہ دوسرے سورہ دا نام سورہ البقرہ ہے اللہ فرمان دینے ام حسبتم ان تدخلوا الجنت ولما آتیکم مثل الذین خلوا من قبلكم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله الا ان نصر اللہ قریب اللہ فرماندے نے اے دنیا کائنات دے لوگو ہجے دے ٹواڈے تے او مشکل وقت نہیں آئے کی سمجھ دےو تسی جنت چ ایویں داخل ہو جاؤ گے ایویں جنت دے حقدار بن جاؤ گے اللہ فرماندے نے تسی سمجھ دےو اسی ایویں بیٹھے بٹھائے جنت دے حقدار بن جاواں گے نہیں سونیا جنت جانا اے دے واسطے محنتاں کرنیاں پینیاں جنت جانا اے دے لئی اپنی جان دی قربان نی وی دینی پیندی ہے جنت جان ہے ایدے لئی ماپے بھی قربان کرنے پہ جاندے نے جنت جان لئی اولاداں تے مال و متاع بھی قربان کرنا پیندا ہے تاں کیتے جا کے میرا رب جنت دے داخلے عطا کردا ہے رب جنت دے سرٹیفکیٹ نصیب فرماندے نے پروانے ہو اللہ فرماندے نے ہجے تے تواڈے تے او مشکل ویلے آئے نہیں او اوکھے ویلے او مشکل پاریاں کڑیاں نہیں آئیاں جیڑیاں ٹواڈے تو پہلے لوگاں تے آئیاں نے جیڑیاں ٹواڈے تو پہلے لوگاں تے مشکل ویلے آئے نے جنہاں نو میں رب نے آزمان واسطے اونا دی جناب والا آزمائش اندر کیتے اولاد دی آزمائش پہ آ لینا وا کیتے اونا دے ماپیاں دی آزمائش پہ آ لینا
لینا وا اے میرے سونے محبوبا اپنی زبان نبوت چوں فرما دیو مساتہ مل باسا وزرا وزلزل حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله جڑے لوگاں دیاں زیتاں چے مبتلا ہو گئے پھر آندے نے اپنی زبان جو نکال دینے صرف ایمان والے ہی نہیں بلکہ کئی نبی بھی ایسے گزرے نے جنہاں نو جناب والا لوگاں نے طرح طرح دیاں تکلیفاں چے مبتلا کر دیتا ہے اوے چنگی دے باسیوں ہردا گرہ تو آنے والے کتاب و سنت دے او پروانے او سونے ذرا نوٹ کر کے لے جانا میرے اللہ فرماندے نے کتے نبی وی تے کتے نبیاں دے منن والے وی اپنی زبان چو نکال دینے متا نصر اللہ اللہ دی مدد کدوں آئے گی اے میرے سونے محبوبا میں عرش والا رب اعلان کر کے کہنا وا الا ان نصر الله الا ان نصر الله قريب سونیا میں رب انہاں نو کہنا وا کہ میری مدد قریب ہے ادا لا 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 ایتھے کسے دے ماڑا جے یا مشکل ویلا آ جائے تے بندے پریشان ہو جاندے نے ادا لا لا آ میں تینوں تھوڑا جے یا پیچھا لے چلنا نبی نال ملاقات کروا دیواں نام دا جناب ابراہیم ہے کہہ دیو علیہ الصلوۃ والسلام لا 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 میرے رب دا بڑا لاڈلا نبی ہے تے نام ہے جناب ابراہیم علیہ السلام تو والسلام آؤ ذرا اللہ دا قرآن سن لو ساتھیاں دے آو جی قرآن بہت پڑھیا کرو محبت دے نال سماعت فرما لو آواز آندی ہے اللہ فرماندے نے واذکر فی الکتاب ابراہیم قرآن نہیں اثر کرتا اللہ قرآن نال پیار نصیب فرما دے قسمیں مسجد گون جانی چاہی دیئے اللہ تیرا قرآن کتنا پیار ہے لا فرما دینے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمِ إِنَّهُ كَانَ صِدِّيقَ النَّبِيَّ اللہ دے قرآن دا سولواں سپارہ جے تے سورت دا نام سورہ مریم ہے گھر جا کے ترجمے والا قرآن لے آ جے تے پڑھیا جے اے نہ آکھیا جی ہورے مولوی کولوں بنا لے ہوندا ہے اللہ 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 قرآن دا سولواں سپارہ تے سورت دا نام سورہ مریم ہے کعبہ دے رب دی قسم اٹھا کے آنا وا اگر حوالہ غلط ہوئے تا حیات منبر و محراب تے نہیں آواں گا کیوں ایک قرآن اس ذات دا کلام ہے اوے جیڑی ذات ساریاں ذاتاں تو اعلی جیدا سانی چکتے بھی کوئی نہیں عرشاں تے بھی کوئی نہیں اس ذات پاک دا کلام ہے اللہ فرمان دینے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمِ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا إِذْ قَالَ لِأَبِيهِ يَا أَبَتِ لِمَ تَعْبُدُ مَا لَا يَسْمَعُ وَلَا يُبْصِرُ وَلَا يُغْنِي عَنكَ شَيْئًا
يا أبتي إني قد جاءني من العلم ما لم يأتك فاتبعني أهدك صراطا سويا يا أبت لا تعبد الشيطان إن الشيطان كان للرحمن أسيا يا أبت إني أخاف أن يمسك عذاب من الرحمن فتكون للشيطان وليا حد لا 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 ابراہیم علیہ السلام نے اپنے باپ نال ہم کلام نے ابا جی آ جڑے ہاتھ نال معبود بنائے جے اے تواڈے کسے کم آ سکدے بولو گج کے آ سکدے تے ابا جی جنہ مگر تسی لگے ہو نا اے رحمان دا راہ نہیں اے شیطان دیاں راہاں نے باپ آندا ہے اچھا ابراہیم مینو گلاں کرنے مینو غلط قرار دینے پتہ ہی پھر سزا کی ہے ابراہیم علیہ السلام آندے نے ابا جی ہائے ہائے کی آندے نے ابا جی قرآن نے بھی یا اباتی یا اباتی اے میرے ابا جی میں تے توانو غلط کہیں دے ہی نہیں اجڑے جھوٹے معبود بنائے جے اینا دی گل کرنا وا تے باپ آندا ہے تو مینو آکھیا تے اینا نو آکھیا تے مینو آکھیا گل تے ایک ہی ہے نا اسی نہیں ایک وارا کر دے ابراہیم اپنی آواز اپنا اعلان اپنا تے اپنے رب دا پیغام اپنے تک رکھ سانو تیریاں سلاماں دی لوڑ ہے تے ابراہیم علیہ السلام آندے نے ابا جی اللہ تے عذاب کولوں ڈر جاؤ باپ آندے اچھا اے گل ہے باپ آندے کالا راغب انت عن آلہتی یا ابراہیم ابراہیم اگر باز نہ آیا پتہ ہی میں پھر کی کرانگا لئن لم تنتہی لارجمنک واہجرنی ملیا باپ آندا ابراہیم اگر باز نہ آیا رجم کر دیاں گا ابراہیم گھروں پہ گھر کر دیاں گا وطنوں پہ وطن کر دیاں گا شہروں پہ شہر کر دیاں گا اے جنوں اللہ دی توحید دا پتہ چل جائے جنوں پتہ چل جائے مینو پیدا کرن والا عرشاں والا خدا ہے کعبہ دے رب دی قسم ہے اور دنیا دیاں دھمکیاں تو ڈرن والا بن سکدا اونو دنیا دیاں دھمکیاں کی کہن گیاں اور جنوں مدد آئے عرشاں والے رب دی آئے رحمت آئے آسمان تو آئے برکتاں آن تے عرشاں والے رب ولو آن اونو دنیا دیاں دھمکیاں کی آندیاں نے اللہ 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 ابراہیم علیہ السلام فرماندے نے ابا جی کوئی گل نہیں جے تسی گھروں کٹ دو گے تاں وی کوئی گل نہیں جے ابا جی شہروں کٹ دو گے تاں وی کوئی گل نہیں تے میں اپنے رب دا کلمہ چھڈنا تسی بولنا
جناب ابراہیم فرماندے نے میں اپنے رب دا کلمہ چھڈنا میں اپنے رب دا کلمہ نہیں چھڈنا قوم ہی مخالف ہو گئی جناب والا وقت دا حکمران اے وی مخالف بن جاندا ہے وقت دا بادشاہ ابراہیم علیہ السلام دا مخالف بن جاندا ہے قوم ہی برادری وی قبیلہ وی محلے والے وی بستی والے شہر والے پنڈ والے سارے مخالف ہو گئے نے ادھر زمین تے اللہ ابراہیم جیڑا کہندا قل ہو اللہ ہو احد حسبی اللہ لا الہ الا هو علیہ توکلت وهو رب العرش ابراہیم علیہ السلام زمین تے کلے نے تے قوم قبیلہ برادری وقت دا حکمران مخالف بن گیا ہے کی آندے نے ابراہیم اپنے رب دی یکتائی دا اعلان چھڈ دے اپنے رب دی توحید دا پیغام دینا سنانا چھڈ دے ابراہیم علیہ السلام آندے نے اے میری قوم کوئی ہور گل کرو تے میں مننا اے گل میرے منن چے آندی اے گل نہیں میرے منن چے آندی اللہ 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 اچھا قوم آندی کر لینے تیرا بھی حل کوئی قوم نے جناب والا کی کیتا لکڑیاں اکٹھیاں کیتیاں لکڑیاں نو جلایا اگ نو بلند و بالا کیتا اگ بخا دیتی گئی ہے مفسرین نے لکھے ہے کہ اس قدر اگ بلند کیتی گئی کہ آسمان دا اڈن والا کوئی پرندہ اگ نو کراس نہ کردا بلکہ اگ دے اندر ہی آ پیندا مربع دی شکل اندر ہون تے کلومیٹر چل دے نے نا جی صاحب پہلے میل چل دے سن اور میلان تو پہلے کو چلیا کر دے سن کو تے مفسرین نے لکھی ہے تین تین کو تک اگ نو جلایا گیا تین کو اس طرح اور تین کو اس طرح مربع شکل دے اندر اگ نو جلایا گیا کیوں ایک اللہ دی توحید دے اعلان کرن والے نو اس آگ دے اندر ڈالیا جائے گا ایدا نام و نشان مٹا دیتا جائے گا اے سونیو توحید واسطے اسلام واسطے قربانیاں دینیاں بڑیاں مشکل نے میرے خلیل کلے تن تنہا بدنے تے قوم بھی مخالف ہے تے سکا باپ ہے جنہیں جناب والا رائے دیتی ہے کہ میرے پتر نو جلا دیو اینو آگ دی نظر کر دیو اور سونیو قربانیاں دینیاں بڑیاں اوکھیاں نے آئیے ذرا غور فرمائیے اگ بل گئی جناب والا مفسرین نے لکھی ہے آسمان تو فرشتے آئے آ کے آندے نے ابراہیم نبی جی اگر حکم کرو تے انہاں دا اسی علاج کر لئیے ابراہیم علیہ السلام آندے نے نہیں نہیں میں اپنے اللہ نو کہیا اللہم انت فی السماء واحد وانا فی الارض واحد اللہ تو آسمان تے کلے میں تیری زمین تے کلا تیری یکتائی تے تیری تنہائی اللہ تیری ربوبیت تیری الوہیت دا علم
بلند کرن والا اللہ میں تیری یکتائی دا ڈنکا بجان والا اللہ میری آئے فاستا بھی تو کرنی آنے اور مولا بڑی پیاری ترجمانی فرما گئے اور ایک لوکان دے بابے ہیر لکھ گئے نے کعبہ دے رب دی قسمیں ساڑھے بابے قرآن حدیث دی تفسیر لکھ گئے نے فرمان دے نے حکم کرو تا طبقہ زمین دا میں پنجا مار اٹھاؤں حکم کرو تا طبقہ زمین دا میں پنجا مار اٹھاؤں سمیت کفار تمامی وچ سمندر پاواں اگ بلی تا تن تن کو تک پلے اجار جفیرا کوئی نہ خوف خیال نبی نو تن رسول جیڑا وال چیخاں کفاراں والی پامبڑ بڑک مچاوے اتوال چیخاں محبت الہی تیز علم بحلاوے دو طرف وال آتش مچی شولا تیز مرندا ہٹ جبرائیل آوے تماشا ہٹ جبرائیل آوے تماشا ہن کی رب کریندا اگ بلی تے ایتھے ایک گل یاد آ گئی مفسرین نے لکھے ہے آج چڑی ویکھی جے نا اڈن والی چڑی اے پانی اپنی چونچے پا کے نا لیا کے تے اگ بجھان دی کوشش کر دیے اگ تے پانی تے قطرے پاؤں دیے تے ایک طوطا طوطا پاوے زمین نہیں ہوئے تے پاوے اڈن والا ہوئے اکلوں بھی اللہ ہی ہوندا ہے اے جناب دے والا چڑی نو آندا ہے نہیں چڑیے تینوں خیر ہے اہے کی گل ہے اہے کی گل اونی جاننی ہے کی کرنی ہے تے بابا جی نے ایتھے بھی بڑی پیاری ترجمانی کیتی اللہ ساڈے بزرگاں دیاں قبراں نو نور نہ منور فرما دے مینوں پتہ چلے ہے ساڈی مسجد دے نمازی فوت ہو گئے نے جمعے دی نماز تو بعد انہاں دا نماز جنازہ ہے دعا کرو اللہ پاک انہاں دی کامل مغفرت فرما اللہ لواحقین نو صبر جمیل عطا فرما دے تے مولانا سعید الفضل اللہ تیری قبر نو نور نہ منور فرمائے او گل بڑی پیاری کر گئے سنا دے اللہ اللہ محبت نال فرمان دے نے طوطا ہس کے چڑی نو گین لگا نی تو کی کھیکھن جگا رہی ہے کدی آ رہی ہے کدی جا رہی ہے فرمان دے کی نے طوطا ہس کے چڑی نو گین لگا نی تو کی کھیکھن جگا رہی ہے تینو ویکھدا پیاواں آمدی جامدی نو کدی آ رہی ہے کدی جا رہی ہے نی بلدیاں چیخاں تے بے قرار ہو کے
وانگ واسنا پھیریاں پا رہی ہیں پلا دس ہاں بلدیاں لاٹاں بجا دے گی بوند بوند پانی جو تو پا رہی ہیں نیکم لیے ہو کے ذات دی کوڑ کرلی جپے نال شتیران دے پا رہی ہیں چڑی آکھے آ توتے آ اکل دے آ انے آویں چڑی آنکھیں آ توتے آ اکل دے آ انے آویں میں کدوں چیخاں تھی اگ بجا رہی ہاں او دا کم ہے نار گلزار کرنا تڑپ جایا جے لہلہا جایا جے چیڑی دے عقیدے تو صدقے جاواں ہم دیے او دا کم ہے نار گلزار کرنا میں تے یار دی یاری نبا رہی ہاں اللہ اللہ ہم دی او دا کم ہے نار گلزار کرنا میں تے یار دی یاری نبا رہی ہاں آسمان تو آواز آندی ہے اللہ فرما دینے کل نار یا نار کونی یا نار کونی یا نار کونی ستارواں سپارہ تے سورت دا نام سورہ انبیاء ہے اللہ پاک آگ نو مخاطب نے اللہ فرماندے نے یا نار کونی بردم و سلام علی ابراہیم اللہ فرماندے سی اگ نو آرڈر جاری کر دیتا نی اگے ٹھنڈی ہو جا نی اگے میرا ابراہیم تیرے اندر آ رہے ہے اللہ مینو تے کدی ٹھنڈیاں ہون لئی کے آئی نہیں اللہ مینو بنایا ہی ساڑن واسطے جلان واسطے اللہ فرماندے نے نی اگے آج تیری فطرت نہیں چلے گی آج چلے گی عرشاں والے رب دی قدرت چلے گی اور میں دنیا نو دسنا چاہنا واں آسمان تو ڈگ کے نہیں مردا جدے رزق دا بوٹا ہرے آہوے آ ساڈا کیتا نوٹ کر لے آسمان تو ڈگ کے وی نہیں مردا جدے رزق دا بوٹا ہرے آہوے دریا وی اس نو ڈوب دے نہیں جدا ہاتھ خدا نے پھڑیا ہوئے اوے تیاں پتر ماں پہ انو یاد پہن دے جیڑا موت دے سفر تے ٹوریا ہوئے اکھاں پھیر جان دے کئی یار بیلی اکھاں پھیر جان دے کئی یار بیلی اوکھا ویلا جد جانتے بنیا ہوئے اگے میرے قائد نے کہنا او خنجر دس وجن باوے لکھ وجن ربو نہیں مردا جے مریا نہ ہوئے او نہیں مردا جے ربو مریا نہ ہوئے آواز دی اللہ فرماندے نے وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا فرمایا سونیا
میں ابراہیم نو اپنا دوست بنا لے ہے اللہ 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 تے ابراہیم تے بڑیاں ازمائشاں بڑے اوکھے ویلے آئے کڑی امتحان آئے ابراہیم نے اپنے رب دی رضا واسطے نہ قوم دا خیال رکھیا نہ برادری دا خیال کیتا فرمایا زمین تے ابراہیم نے میری یکتائی واسطے میری تنہائی واسطے میری توحید واسطے میری ربوبیت واسطے ابراہیم نے اگ تے جانا گوارا کر لے ہے پر میری توحید تے آنچ آن دتی پھر بولو آنچ آن دتی آج نہیں آن دیتی اور دنیا نو پیغام دے دیتا کہ لوگو جدو اللہ نو اپنا حاجت روا من لیے اللہ نو اپنا مشکل کشا من لیے پھر در در دے اپنی جبین نیاز نو نہیں چکائی دا چکانا وے تیرشا والے رب دے سامنے چکانا یار زندہ صحبت باقی آخر دعوانا الحمدللہ رب العالمین.